لمبی چڑی تمہید دے اندر نہیں بجنا چاہتا، مختصر وقت دے اج بہت وڈا دن ہے، جمعۃ الوداع دن ہے اور رمضان المقدس دے جدائی تھی من دا دن ہے۔ شاعان حضرات جڑے ہیں نا او فرمیندے نے ای ماہ مقدس دے جدا تھیواں دا جڑا غم ہے نا اے اون دے تو زیادہ ہے جیویں کوئی اپنے دل دا ٹکڑا ٹر ونجے او غم گھٹے، اے غم زیادہ ہے۔ جڑے عاشق رسول ہیں جنہاں دے دل دے اندر بے نیاز رب العالمین دا خوف ہے، اللہ دے رسول دی محبت ہے، یقین منو اج تسا شہروں دے اندر بن کے دیکھو، مساجد دے اندر بن کے دیکھو، جڑے دوست احباب اعتکاف دی حالت چن یا نماز جمعہ پڑھن دے ارادے نال مساجد دے اندر جوک در جوک ٹولیاں بنا بنا کے آندے پین، ہر عاشق رسول دی اکھ نم میں، ہر عاشق رسول دی اکھ وچوں پانی ہے، ہر عاشق رسول دے اکھاں وچوں آنسو جاری ہیں، ڈسکیاں بھر بھر کے روندن، اور بعض ایسے ہیں جڑے دھاڑی مار کے روندن اور جناب آہیں بھر بھر کے روندن۔ سوال کیتا ونجے میاں کیوں روندے پے وے، روون دی وجہ کیا ہے، آخر دھاڑی مارن دی وجہ کیا ہے، اے جناب آہیں بھر کے روون دی سبب کیا ہے؟ اگو جواب لیندن مولویو اگر تواڈے دل وچ رمضان دی قدر ہووے اول سوال نہ کرو ہا، تواڈے دل وچ رمضان دا ادب ہویا اے سوال نہ کرو ہا، تواڈے دل وچ رمضان دا احترام ہویا اے سوال نہ کرو ہا۔ جدا اے ماہ مقدس اختتام دی طرف آوے ہاں نا، میرے سونے نبی علیہ السلام دے صحابہ انہاں دی اکھاں وچوں آنسو نہ رک دے ہن اور رات دی رو رو کے گزریں دی ہن۔ وجہ کیا ہوندی ہے؟ رب دی بارگاہ وچ عرض کریں دی ہن بے نیاز اللہ اے عظمتاں والا مہینہ عطا فرمائی، اے رحمتاں والا مہینہ عطا فرمائی، اے برکتاں والا مہینہ عطا فرمائی، اے بخشش والا مہینہ عطا فرمائی، اے مغفرت والا مہینہ عطا فرمائی۔ کما حق ہو اسائیں دا ادب نہیں کر سکے، کما حق ہو احترام نہیں کر سکے، کما حق ہو صحیح عبادت نہیں کر سکے، کما حقہ نمازاں دی پابندی نہیں کر سکے، تلاوت کلام پاک نہیں کر سکے۔ بے نیاز اے ماہ مقدس تے جدائی دا ویلا آگے، اللہ سیاں اے مہینہ تیری بارگاہ دے اندر حاضر جو تھی سی، تو جو سوال کرے سے میں جو تے کو زمین تے بھیجا ہا، اپنی مخلوق دے اندر بھیجا ہا، دسا رمضان تیری میری مخلوق نے قدر چوکھی کی تھی ہے۔ کیا جواب دے سو ہے کہیں کوئی جواب؟ کیا میں سمیت کوئی ہے بندہ جائیں ماہ مقدس دے مکمل فیوز و برکات حاصل کیتے ہوئے، جیڑا دا حق کے او دا مطابق ادا کیتا ہوئے، جیویں دے اندر عبادت کرن دا حق کے اسا عبادت کیتی ہوئے، سادیاں تا عبادت ہی ریاکاری دی طرف چلیاں گئی ہیں۔ اسا تا ایک سجدہ چا کروں تا جناب جے تک پورے علاقے کو نہ سناؤں سکو مولویاں کو سکون نہیں ملتا، تو سا جٹ ول بھی رب دا خوف دل وچ رکھیں دے وے، ہی واسطے میں احضرانا کہ جٹو رب دی رحمت دی ہوا جھٹو، اوے جٹو رب دے گھر وچ لنگھ آئے کرو، تسا رب دے گھر وچ آندے وے نا، رب راضی تھی کہ تواڈے صدقے ساڈے بیڑے ہی پار فرما چھوڑے دے۔ اج ماہ مقدس دا آخری دی ہے، اے جدائی دے لمحے ہیں، اے جدائی دے گھڑیاں ہیں، اے جدائی دے منٹ سیکنڈ ہیں، یارو ہی کوئی چلو مقدس سمجھ کے اج دے دی نمازاں دی پابندی چا کرو، اج دے دی رب دی بارگاہ دے اندر رو پوو، اے جڑے پتھر دل تھے کھڑے نا، اے لوہے کنے سخت جڑے دل تھے کھڑے نا، انہاں دے وچ گناہ کر کر کے اسا سیاہی بھر دتی ہے، ان کو دھوون دا ہکو طریقہ ہے
ہے رب دی بارگاہ دے اندر ایویں اکھاں وچوں آنسو بہاؤ چا ذکر زبان دے نال اللہ دا ذکر فرماؤ چا کیونکہ اللہ قرآن وچ فرمائے الا بذکر اللہ تطمئن القلوب رب آدھے دلاں دا اطمینان میرے ذکر دے اندر ہے اساں دا ذکر کریں دے ودے ہیں حدیث پاک چاہتے سونے نبی علیہ السلام فرمائے ایہو جو مہینہ ہے جو ای مہینے دے اندر اپنی زبان کو کنٹرول وچ رکھو اپنی آنکھ کو کنٹرول وچ رکھو اپنے مکمل جسم کو کنٹرول وچ رکھو ای زبان دے نال کہیں کو گال نہ کڈھو ای زبان دے نال کہیں دی دل آزاری نہ کرو ای زبان دے نال کہیں دا دل نہ دکھاؤ اگر کہیں دا دل دکھ پیا تو سا رمضان دا ادب نہیں کیتا اگر کہیں دی دل آزاری تھی گئی تو سا رمضان دا احترام نہیں کیتا اگر رمضان دا احترام کرنے تا ساری چیزاں دی پابندی کرنی پوسی اور یارو میں آیت مقدسہ پڑھیے وقت نہیں کہ تمہید دے اندر بنجا اللہ قرآن اچھ فرمائے کل من علیہا فان ذرا بولو سبحان اللہ یہ جو کچھ ہے سب کو فنا ہے یہ جو کچھ ہے سب کو فنا ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ باقی رحمن والی ذات رب ذوالجلال دی ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ اللہ دی کیڑی کیڑی نعمت کو جھٹلے سو اللہ نے انسان کو بے شمار نعمت عطا فرمائیں اللہ نے انسان کو اے اکھ دیتی ہے انمول نعمت اکھ دی قدر پوچھنی ہے اون نبی نے کلو پوچھ جڑا چلنا چاہندے مگر دیکھ نہیں سکتا بیٹا اللہ نے عطا کر دیتے بیٹے دا دیدار کرنا چاہندے لیکن نظر نہیں آتا دیدار کر نہیں سکتا جناب من قرآن دی تلاوت کرنا چاہندے مگر قرآن دا دیدار کر نہیں سکتا اکھ دی نعمت دی قدر پوچھنی ہے نبی نے کنے پوچھ ول اللہ نے انسان کو زبان عطا فرمائیے انمول نعمت ہے اگر زبان دی قدر پوچھنا چاہنے گنگے کنو پوچھ جڑا بول نہیں سکدا گھر دے اندر موجود ہے گال کریں دے باپ نہیں سمجھدا گال کریں دے ماں نہیں سمجھدی گال کریں دے بھائی نہیں سمجھدا گال کریں دے بہن نہیں سمجھدی وہ زبان دی قدر پوچھنی ہے گنگے کنے پوچھ کے دیکھ اگر اللہ نے کن عطا فرمائن انمول نعمت ہے اگر کن دی قدر پوچھنی ہے کہیں ڈورے کنے پوچھ کے دیکھ وہ سارے گفتگو کریں دے بیٹھن سمجھو کو آندھی کہنی ہر کہیں دے لب حل دے رہتا بیٹھے او یارو اللہ نے سر تا پیروں تک انسان کو حسین و جمیل بنا کے کروڑا نعمت عطا فرما دیتی ہیں لیکن انسان ایک نمہاری رب دی بارگاہ دے اندر شکر ادا کرن واسطے تیار نہیں پورا مہینہ گزر گئے اور جناب کافی سارے دوست احباب ایسے ہیں جنہوں نے ایک نمہار آ کے نماز تراویح ادا نہیں کی تھی نمازہ پڑھنا تو الگ دی گالے جناب کچھ بزرگ ایسے ہیں جڑے دے کو نمازہ ادا کرے سن اور عشاء دی نماز دے ویلے مسجد نہ آسن نماز تراویح ادا نہ کرے سن یارو روزائی فرض ہے نمازی فرض عین ہے تراویح سنت ہے سنت کو اپنائی ودے ہیں تے فرض کو اسا تعلق تڑائی ودے ہیں اور یارو جی میں رمضان المقدس دے روزے فرض ہیں ایمیں نمازہ بھی فرض ہیں ایمیں نماز تراویح بھی رمضان المقدس دی خاص عبادت ہے لیکن اساں ٹس تو مس نہیں تھی دے سارے دل وچ خوف خدا پیدا نہیں تھی دا میرے سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلاموں شیخ سعدی رحمت اللہ علیہ گزرن آپ نے ایک حکایت نقل فرمائیے آپ فرمیدن ایک اللہ دا نیک بندہ بیندہ پیا تے جنگل بے ابان دے اندر بیندہ پیا تے جناب انہیں نٹا ایک آدمی اگو آندہ پہ جڑا بڑا زرک برک لباس پا کے آندہ پہ بڑے جناب تاج پا کے آندہ پہ بڑے شاہی لباس دے اندر ہے اور انہیں دن دناندہ آندے لیکن انہیں جناب
جناب کلمہ نہیں پڑھیا، غیر مسلم ہے، مسلمان نہیں تھیا، لیکن دولت ریل پیلن جڑا اللہ دا نیک بندہ اللہ دا ولی سفر پیا کرے دا ہا، ایویں جنگل دے اندر گرمی دا موسم ہا، ایویں چلدے نا پیر دی جتی تروٹ گئی اور جناب جتی ڈھائے کے ایک پاسے بن کے ڈھائے پئی تے ریت ہا تتی گرم ریت ہا، اللہ دے نیک بندے دا قدم جو ریت تے اتے گئے نا تے جناب دے پیر کو جلی گرم لگیے، پیر جلن لگ گئے تے رب دی بارگاہ وچ عرض کیتے اللہ سیاں میں رات نہیں تیری بارگاہ دے اندر سر جھکائی پیاں، اللہ سیاں متھا تے نک زمین تے ٹکائی پیاں، میں رات نہیں تیری عبادت ریاضت دے اندر مصروف ہاں، میرے پیراں دی جتی ہا ای ہی تروٹ گئی ہے، ہن زمین گرم میں پیر سڑ دن، اے جڑے پڑھدے نہیں تیرے گھر وچ آندے نہیں، انہاں کو اتنی دولت عطا فرما دیتی ہے، ایویں ناشکری دے جملے زبان دے اتوں نکل گئے، ایویں ٹردا ویندا ہا چلدیا نا ایک مسجد دے دروازے دے اوتے جو پہنچے کیا دیکھدے ایک اللہ دا بندہ بیٹھے جیندے ہاتھ ہی کہنی پیر ہی کہنی اور جناب وہ اللہ دا شکر بیٹھا ادا کریں دے یا اللہ تیرا کروڑا مرتبہ شکر ہے، ذرا بولو سبحان اللہ، یا اللہ تیرا کروڑا مرتبہ شکر ہے، بے نیاز تیری بڑی مہربانی ہے، تے بڑی رحمت فرمائی ہے، بڑی کرم نوازی فرمائی ہے، او اللہ دا جڑا ولی ہے نا انہیں اندے کول بن کے سوال کیتے وہاں کہ رب تے کو پیر نہیں دیتے، رب تے کو ہاتھ نہیں دیتے، رب تے کو اکھا نہیں دیتیاں، شکر کیڑی شہدہ بیٹھا ادا کرے نے وہاں کہ اللہ دا شکر ادا کریں دا بیٹھا، اللہ نے اکھا تو محفوظ فرمائے، اکھا دی بینائی جو کہنی اگر اکھا ہوئے نا انہ دے نال کوئی جناب غلط نگاہ کہیں دی طرف چلی بنیا میں رب دی بارگاہ دے اندر مجرم بن بنیا ہا، اللہ دا شکر بیٹھا ادا کرے نا، اللہ نے مجرم بنا تو محفوظ فرما چھوڑے، اللہ نے ہاتھ نہیں دیتے، اگر ہاتھ ہوئے نا اگر میں کہہ دے جسم کو ٹچ کر رہا میں گناہگار تھی بنیا ہا، مجرم بن بنیا ہا، ای واسطے اللہ دا شکر بیٹھا ادا کرے نا، اللہ تا ای گناہ بھی محفوظ فرما چھوڑے، اللہ نے میں کو پیر عطا نہیں کیتے میں رب دا شکر بیٹھا ادا کرے نا، اگر اللہ میں کو پیر دے ویا میں چل کے کہیں دے گھر دی بن کے چوری چا کر رہا کوئی زناح چا کر رہا مجرم بن منیا ہا، ای واسطے اللہ نے میں کوئی نہ ساریاں بیماریاں تے گناہاں تو محفوظ فرما چھوڑے، میں اللہ دا شکر بیٹھا ادا کرے نا، وہ اللہ دے ولی نے جڑا سنیا نا یقین منو دل تے لگی چوٹ، دل دے اتے جناب جڑا نقطہ آیا کھڑا ہا وہ ہٹ گیا، اکھاں وچوں نیر لڑ پے، فوراً رب دی بارگاہ دے اندر سجدہ تریز دی کے ادے یا اللہ میرے کنو غلطی تھی گئی ہے، نا شکری تھی گئی ہے، بے نیاز اللہ میں انہاں جملے دی تیری بارگاہ دے اندر توبہ کرے نا، پچھلی غلطی دی معافی دے آئندہ ول ای میں نہ سوچے سا، او یارو کدہیں اسیں رب دی بارگاہ دے اندر آئے ہیں، اسیں کدہیں آ کے ای میں سوچے، میں اکثر احضرانا اے ماسٹر سجاد صاحب آئے بیٹھن 380 جو اسائنہ کو سڑینے آئے آنن ای میں نہیں آن دے، اسائنہ نال محبت کرینے تے اے سارا احترام کریں دن، اساڑا دل چاندے بینہ کو سنا کے چلو جمعہ رڑی حقت ناتی تھی وے دیئے جھٹ دوستان دے نال بندے دی گپ شپی تھی وے دیئے کوئی جناب تبادلہ خیالی تھی وے دے اے آوے دن ایک گھڑی پاتی بیٹھن تے میں گھڑی گھنا لہا تے گھڑی لہاون دے بعد آکھا تو آپ کو ساریاں کوئی گھڑی میں دیئے ایک واری چوپ کرے سن والڈو جی وارا آکھا گھڑی میں دیئے چوپ کروے سن تری جی واری وال میں آکھا گھڑی میں دیئے تے اے چوپ کرے سن چوتھی واری میرے منہ وچ جملہ اجا نکلتا ودا سی پہلے ہاتھ کھڑا کر کے اکثر قاری صاحبہ ممبر تے بیٹھ کے جھوٹ نہ بول، قاری صاحبہ ممبر تے بیٹھ کے غلط بیانی نہ کر، یہ گھڑی دا مالک تو کہنے گھڑی دا مالک میں ہاں، میں کوئی یارو اگر گھڑی دا مالک تو ہے تو سامان دا مالک تا رب ہے، کیڑی شاید بھروسہ ودے کریں دے وے اور کیڑی چیز دے مان کریں دے ودے وے جڑا پتہ ہے اے بے نیاز دی طرف ہوئے ساہ چل دے پین اے کیڑے ویلے رک ونجن کوئی خبر کہنی جڑا علمی کہنی پتہ ہی کہنی کہ بھروسہ ہی کہنی زندگی دا کوئی خبر کہنی بل کیڑی گالے جدو تے مان کر کے نمازاں چھوڑی ودے وے روزے ہی چھوڑی ودے وے تراویاں چھوڑی ودے وے تلاوتیں چھوڑی ودے وے اشاری چھوڑی ودے وے زکاة چھوڑی ودے وے فطرانے جناب چھوڑی ودے وے اے سارے کام جو چھوڑی ودے وے کوئی ہے توڑے نظر دے اندر جندو تے مان کیتی ودے ہو وہ ہے عملی ہو جا میں کو تا کہیں عمل دے مان کہنی بس میں اکثر ہی ہو احضرانا کہ اللہ قرآن فرمائے لا تقنطوا من رحمت اللہ ذرا بولو سبحان اللہ
رب آدے میری رحمت تو نہ امید نہ تھی واہے، میری رحمت تو مایوس نہ تھی واہے، ایہا امید بچائی ودے آئیں۔ اور اللہ دے نبی علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کیتا، اللہ سیاں میری امت کو عمرہ چھوٹے دیتے نے تے انہاں دے معاملات تو آپ بہتر جاننے، انہاں پچھلے امتاں تو کوئی کمی تا چھوڑنی کہنی، پر اللہ انہاں دی بخشش تا سبب کی میں تھی سی۔ اللہ کریم فرمایا سونیا گھبرانا، تو سر سجدے وچ رکھے، والا سوف یعطیک ربک فترضی، میں ان قریب تے کو اتنا عطا کرے سا کہ تو راضی تھی ویسے۔ محبوب فرمیندن میں سر سجدے وچ رکھے سا قیامت علی دیوار، اون ویلے تک چے سائیں کہنا جڑے ویلے تک امت کو بخشوے سا کہنا۔ ایہو مان ہے، نہ سب کو نماز دے مان، نہ روزے دے مان، نہ زکاة دے مان، نہ عشر دے مان، نہ حج دے مان، کہیں عمل دے کوئی بھروسہ کہنے، اے ساڑیاں ریاکاریاں ہیں، اے 5 انگلاں دا برابر کہنی، اللہ دے نیک بندے موجود ہوں دے جنہاں دے صدقے اللہ محفلیں قبول کریں دے، جنہاں دے صدقے اللہ جمعے قبول کریں دے، جنہاں دے صدقے اللہ نمازیں قبول کریں دے، اے 5 انگلاں برابر کہنی، سارے میرے ورگے بدکار